علیکم، میں ہاں راول راٹ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی گل کراں گے مولانا فضل الرحمان صاحب دے حوالے نال تے پی ڈی ایم دی تحریک دے حوالے نال۔ اس توں پہلاں کہ تفصیل نال گل کریے، میں اپنیاں ساریاں ویراں تے بھیناں تے دھیاں اگے ایہہ بینتی کراں گا کہ جنہاں ہالی تک میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ میرا چینل وی سبسکرائب کر دین تے نال ہی گھنٹی وی وجا دین، تاکہ میرے ولوں اپلوڈ کیتے گئے وی لاگ دے نوٹیفکیشن تہانوں ملدے رہن تے تسی ویلے سر ویلے دی گل ویکھ سکو۔ پی ڈی ایم دی اس تحریک وچ مولانا فضل الرحمان صاحب نے ثابت کیتا ہے کہ واقعی اوہ اک سیاسی مدبر تے علم سیاسیات دے وی عالم نیں۔ مستقبل دے وچ جدوں وی ہسٹورین سیاست دی تاریخ لکھے گا تے انہاں ولوں دتیاں ہوئیاں ایہہ دو مثالاں لازماً اپنیاں تحریراں دا حصہ بنائے گا۔ مولانا صاحب نے ساڈے اقتدار دے اتے قابض جرنیلاں دی اس غنڈہ گردی دے حوالے نال جیہڑی زبردست مثال دتی، اوہ دسدی ہے کہ اوہ اجوکے سیاستداناں دے وچ سوچن تے سمجھن دا کمال ملکہ رکھدے نیں۔ انہاں فوجی جرنیلاں دے اس قبضے تے وطن دے حوالے نال مثال دیندے ہویاں جس طرح فرمایا سی کہ اکھاں اس طرح نیں جویں کہ ساڈا وطن تے پپلیاں یعنی اکھاں دیاں پلکاں اس طرح نیں جویں فوج۔ اکھاں دیاں پلکاں دا کم اکھاں دی حفاظت ہوندا ہے تے جدوں کوئی اک وی وال ٹٹ کے اکھ وچ پے جائے تے اکھ چوں پانی نکلنا شروع ہو جاندا ہے۔ اکثر انج ہوندا ہے کہ اس پانی راہیں اوہ وال باہر نکل جاندا ہے، پر جے نہ نکلے تے اس وال نوں پھڑ کے کڈھیا جاندا ہے۔ انہاں ولوں دوجی دتی گئی مثال کہ کسے وی ملک تے قابض آمر جیہڑا ہے اس نوں زمین پیاری ہوندی ہے، جد کہ سیاستدان جیہڑا عوامی سیاست کردا ہے، یقیناً اس نوں عوام پیاری ہوندی ہے۔ میں اک نظم لکھی سی ایران عراق جنگ دے زمانے چ، اوہدیاں دو لائناں مینوں یاد آ رہیاں نیں کہ اک دوجے نال لے کے ٹکر، دھرتی ونڈن دا اے چکر۔ بالکل انج ہی ہے کہ جویں بنگال وچ بنگالیاں نے اپنے حقاں لئی تحریک چلائی تے انہاں اپنے حقاں دے اتے کمپرومائز نہ کیتا تے ساڈی پاکستانی فوج دے اک کرنل ٹکا خان نے بنگال دی دھرتی تے کھڑے ہو کے ایہہ للکر ماری سی کہ مینوں زمین چاہیدی اے، بندے نہیں چاہیدے۔ اوہ کرنل ٹکا خان بعد وچ پاکستان دا چیف آف آرمی اسٹاف وی بنیا، پر فیر ہویا کی کہ ساڈی فوج دے جنرل نیازی نے اپنے بندیاں اگے جھکنا قبول نہ کیتا، پر انڈیا دی فوج اگے سجدہ ریز ہو کے ہتھیار رکھ دتے۔ بالکل اسی طرح اسی پچھلے 72 سال توں بلوچستان وچ پنج فوجی آپریشناں دے راہیں بلوچستان دی زمین تے قبضہ کرنا چاہندے ہاں، جد کہ اتھوں دے عوام دی سانوں قطعاً کوئی ضرورت نہیں۔ اج سی پیک تے گوادر دے حوالے نال اگر ویکھو تے بلوچستان دے وچ سی پیک تے گوادر دے گرد فینسنگ کیتی جا رہی ہے، بالکل اسی طرح جس طرح کہ دو ملکاں دے درمیان سرحد دے اتے فینسنگ کیتی جاندی ہے۔ یعنی اس فینسنگ دی آڑ دے وچ اسی بلوچاں کولوں سی پیک تے گوادر کھوہ رہے ہاں تے بلوچ اپنے حقاں لئی لڑن واسطے جو گوریلا وار لڑ رہے نیں، اس حوالے نال صرف انہاں دے اتے دوش لانا زیادتی ہووے گی۔ کوئی وی بندہ اپنی جان ایویں نہیں گواندا، پر رب جانے اسی کیوں بھل جاندے ہاں کہ گھر تے بندیاں دے نال ہی آباد ہوندے نیں اور جتھے بندے نہ ہون، اوہ گھر اجڑ جاندے نیں۔ تے مولانا فضل الرحمان صاحب نے سچ ہی آکھیا ہے۔ ہم کسی کے دشمن نہیں ہیں، لیکن ملک کسی کی ملکیت نہیں ہے، ملک ہم سب کا ہے۔ فرق اتنا ہے کہ دنیا میں جہاں ڈکٹیٹر ہوگا، وہاں اس کو زمین سے دلچسپی ہوگی، اور دنیا میں جہاں جمہوریت ہوگی، اس کو عوام سے دلچسپی ہوگی۔ اپنی کل دی پریس کانفرنس وچ یقیناً انہاں نے وڈیاں پارٹیاں دی گل من تے لئی، پر انہاں نے پی ڈی ایم دی اس تحریک وچ عوام دے اتے ہو رہے ظلم تے اس دے حل واسطے جیہڑا ٹارگٹ دسیا ہے۔ اور یہ بھی آپ کو بتا دوں کہ اس بات کا بھی فیصلہ کرے گی کہ لانگ مارچ اسلام آباد کی طرف کیا جائے یا لانگ مارچ راولپنڈی کی طرف کیا جائے۔ انہاں دے دسے ٹارگٹ یعنی اسلام آباد نہیں، پنڈی۔ بھاویں کہ ساڈیاں وڈیاں سیاسی جماعتاں دی جیہڑی قیادت اے، اوہ مصلحت پسندی توں کم لیندے ہوئے ایس سدھے ٹارگٹ ول شاید آنا نہیں چاہ رہے، پر یقین جانو پنجابیو، جے تہانوں پنجاب دی سلامتی اور اپنی پچھان دی فکر ہے تے تہانوں تے اپنے اصل ہیرو رائے احمد خان کھرل دیاں راہواں تے پہرا دینا ہے تے مولانا صاحب دے دسے ہوئے ٹارگٹ اسلام آباد نہیں، پنڈی ول لانگ مارچ تے دھرنے دی تیاری بھرپور طریقے نال کرو۔ مولانا فضل الرحمان ورگا سیاستدان شاید صدیاں بعد ہی پیدا ہوندا ہے، ایہہ نت نت نہیں جمدے۔ میں ایہہ نہیں کہنا چاہندا کہ تسی سارے جے یو آئی وچ شامل ہو جاؤ۔ جو جس پارٹی نال منسلک ہے، اوہ اسی پارٹی نال رہوے، پر اپنیاں قیادتاں نوں اس حد تک مجبور کر دیو کہ انہاں دے کول ایہہ چارہ باقی نہ رہے کہ اوہ مولانا فضل الرحمان صاحب دے دسے ہوئے ٹارگٹ نوں اگنور کر سکن۔ آخر تے میں اک مثال دیاں گا کہ اگر فرض کرو اک مسلح جتھا تہاڈے گھر تے قابض ہو جاندا ہے اور اس دے نال اس تے انہاں بندوق بردار جتھے دا سہولت کار، چار کن ٹٹے جیہے بندے سامنے کھڑے ہو کے ایہہ کہندے نیں مالکاں نوں کہ اس گھر دے قبضے دے حوالے نال بہہ کے مذاکرات کردے ہاں۔ تسی دسو کہ کی انہاں کن ٹٹیاں نال یا اس اسلحہ بردار مسلح جتھے نال مذاکرات کیتے جان گے یا پہلاں انہاں کولوں اپنا گھر خالی کروایا جائے گا؟ ایہہ جیہڑا ٹریک ٹو ڈائیلاگ دا لطیفہ چھڈیا جا رہیا ہے، ایہہ تے اس صورت وچ ممکن ہے کہ جدوں ساڈے ملک دے وچ آئین تے قانون موجود نہ ہووے۔ جدوں اک پہلے توں قانون تے آئین موجود ہے تے فیر اس دے اتے صرف عمل درآمد کرن نال ہی سارے مسئلے حل ہو سکدے نیں، تے اسی اوہ سوکھا طریقہ کیوں نہیں اپناندے؟ یاد رکھو، خاص کر پنجاب دی عوام، جس طرح میں پہلے گل کر آیا ہاں کہ اپنیاں قیادتاں دے قبلے درست کر دیو اور اس لانگ مارچ تے دھرنے دے ٹارگٹ اتے پہنچن واسطے اسی اج توں تیاری نہ پھڑی تے فیر یاد رکھو، داستان تک نہ ہوسی اساڈی داستاناں دے وچ۔ میرے ولوں اینا کجھ ہی۔ جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔